نوجوانوں سلطان محمود غزنوی بادشاہ جڑے ویلے رات نو لیٹے آؤ خواب دے اندر کملی والے آ گئے سلطان نے عرض کی دی لجپال بڑی مہربانی کی دی ہے کملی والے آپ دید کران آئے ہو میرے نبی نے پھڑ کے سلطان اسی نے لایا فرمایا سبک تگین دیا پترا میں تیری قیامت نو اجلاج رکھنی ہے جی میں آج تو میرے وارث دی لاج رکھی الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين دنیا ساری دا علم قلیل ہے محمد علم عظیم ہے وہ کنہ کو عظیم علم جنہوں رب عظیم آکھے وہ کیسا علم ہوئے گا میری ملت دے نوجوانوں اللہ نے جدوں قرآن بچ اہل علم لیا شانہ بیان کی دیا کہ اللہ فرما انما یخش اللہ من عبادہ العلماء اللہ فرماتا ہے اللہ کو لو ڈرن والے اوہی نے جڑے علماء نے جڑے علم والے نے یاد رکھیو صاحب علم دی فضیلت صاحب علم دی پہچان عالم دی تعریف ہے وے جیڑا رب کولوں جنہ زیادہ ڈرے وہ اونا ہی وڈا عالم ہے کیونکہ علم انسان نو سکھاندہ ہے کہ اللہ کو لکنہ ڈرنا گناہاں تو کتنا بچنا ہے اللہ نے قرآن سے فرمایا انما یخش اللہ من عبادہ العلماء فرمایا اللہ کو اصل خوف والے ڈرن والے اویوں نے جڑے اہل علم نے توجہ میرے بات رکھیا جی نوجوانوں جڑے ویلے قیامت دینے آوے گا پل صراط گزرندہ ویلا آئے گا ساری رات جا کے عبادت کرنے والے عابد ہونگے اللہ فرمائے گا عبادت کرنے والے پل صراط گزر جاؤ وہ ایک لمحے دے اندر گزر جاؤنگے جدو سخیاں دیواری آئے گی اللہ فرمائے گا پل صراط گزر جاؤ ایک لمحے کی گزر جاؤنگے جدو حاجیاں دیواری آئے گی اللہ فرمائے گا گزر جاؤ کوئی روکن والا ہی نہیں حاجی بھی پل صراط گزر جاؤنگے نوجوانوں جڑے بلے دیواری آئے گی سخی بھی گزر جاؤنگے نوجوانوں جڑے بلے ساری رات عبادت کرنے والے متقین دیواری آئے گی اللہ فرمائے گا پل صراط گزر جاؤ اکھ جھپکن دی دیر چ گزر جاؤنگے پر جدوں عالمی آنگے او پل صراط گزر لگنگے فرشتے انہوں نے روک کے کہنگے ایتھے ہی روک جاؤ کہ علماء کہنگے یا اللہ نمازی بھی گزر گئے حاجی بھی گزر گئے متقین بھی گزر گئے سخی بھی گزر گئے عرض کی یا اللہ سانوں کیوں نہیں گزرن دیتا اللہ فرمائے گئے تے گزر گئے تسی ایتھے کھلو جاؤ جیڑا جیڑا واقف آوے جے انہوں نال ہی لگے جایا جیڑا جیڑا تواڈے پیار والا فرمایا جڑا جڑا واقف کار ہوندہ جنا پیار والا کلے نہ جائے انہوں نے نال لے کے جائے وہ تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ پیار کریا کرو علماء نال اہل علم دے نال پیار کرو تے میں نو سچی دس جڑا پیار کرے او دا حالے گل سنائی دے وہاں سلطان محمود غزنوی بادشاہ وہ کہندہ کہ میرے ذہن چ 3 سوال سن پہلا سوال اسی کہ میں سبک تگین دا بیٹا ہاں کہ نہیں دوسرا سوال اسی کہ قیامت آنی ہے کہ نہیں تیسرا سوال اسی کہ جڑے العلماء ورثۃ الانبیاء جڑی میں حدیث سنی ہے کہ علماء نبیاں دے وارث ہوندے نے یہ واقعی ٹھیک گل ہے کہ علماء نبیاں دے وارث ہوندے نے کہ نہیں توجہ ہے میرے والے
تین سوال سن کہ میں سبکتگین دا پتر ہاں کہ نہیں، دوسرا سوال قیامت آنی ہے کہ نہیں، تیسرا سوال کہ علماء نبی دے وارث ہوندے نے کہ نہیں، تین سوال سلطان محمود غزنوی دے ذہن دے اندر نے۔ ایک دن لشکر لے کے جا رہا شام دا ویلا، تے اے مدرسے چ پڑھنے والا ایک چھوٹا جا بچہ نا قرآن مجید دی آیت پہ یاد کردا ہے، قرآن مجید حفظ کردا ہے تے آیت یاد کردا ہے۔ اچانک اندھیرا چھا گیا تے بچے دے گھر دیوا کوئی نہیں، اور سامنے ایک ہندو بنیے دی دکان تے دیوا پہ بلے تے بچہ دوڑ کے دکان تے جاوے، اس روشنی دے اندر قرآن دی آیت پڑھے، اپنے بیڑے جا کے رٹا مارے، آیت یاد ہو جائے تے پھر دوڑ کے جاوے، اس یہودی دی دکان تے جا کے پھر اگلی آیت پڑھ کے آوے، پھر رٹا مارے، پھر جاوے اس روشنی دے اندر بیٹھ کے تیسری آیت یاد کرے، پھر آ کے رٹا مارے۔ اس سارا منظر محمود غزنوی پہ ویکھے، بچے نو بلا کے پوچھ دے یہ بار بار تو ہندو دی دکان تے یہودی دی دکان تے کیوں جانا ہے؟ بچہ کہنے لگا جی میں وہ مدرسے پڑھنا نا تے سویرے قاری صاحب نو سبق سنانا ہے، تے میں بڑے غریب گھر دا بچہ، میرے کل پیسے نہیں، تے ساڑے دیوے چا تیل بھی کوئی نہیں، او یہودی دی دکان تے دیوا پہ بلد ہے نا، تے او دی روشنی دے اندر میں تھوڑا جا سبق یاد کرنا، پھر اس آیت نو رٹا مار کے اگلی آیت پھر او دے دیوے دی روشنی جو پڑھ جانا، تے اس واسطے میں بار بار آ جا رہا۔ سلطان محمود نے اس بچے نو آکھیا ہون تو یہودی دی دکان تے نہیں جانا، تیرے گھر روشنی دا انتظام میں کر دینا۔ اس ویلے سلطان دے غلام دے کل ایک سونے دی لال ٹین سی، سلطان محمود غزنوی نے سونے دی لال ٹین اس طالب علم نو دیتی نا، تے سلطان محمود غزنوی تھوڑا جا کے گیا نا، تے او جڑا حافظ قرآن پہ بندہ سی یا طالب علم سی، انہیں ہاتھ چوکے عرض کیتی یا اللہ انہیں میری طلب پوری کیتی ہے، تو ایدی طلب پوری کر دے، انہیں میری طلب پوری کیتی ہے تو ایدی طلب پوری کر دے۔ نوجوانوں سلطان محمود غزنوی بادشاہ جڑے ویلے رات نو لیٹے آؤ، خواب دے اندر کملی والے آ گئے، سلطان نے عرض کی دی لجپال بڑی مہربانی کی دی ہے، کملی والے آپ دید کران آئے ہو، میرے نبی نے پھڑ کے سلطان اسی نے لایا، فرمایا سبکتگین دیا پترا میں تیری قیامت نو اجلاج رکھنی ہے، جی میں آج تو میرے وارث دی لاج رکھی۔ سلطان دے دین جو تین سوال نے، میں سبکتگین دا پتر ہاں کہ نہیں، میرے نبی نے او دا بھی جواب دیتا، فرمایا اس سبکتگین دیا پترا پہلے سوال دا جواب ہو گیا، دوسرا سوال ہے سی قیامت ہونی ہے کہ نہیں، میرے نبی نے فرمایا سبکتگین دیا پترا میں تیری قیامت نو انجلاج رکھنی ہے، دوسرے سوال دا جواب ہویا، تیسرا سوال ہے سی علماء نبی دے وارث ہوندے نے یا نہیں، میرے نبی نے فرمایا اے سبکتگین دیا پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے کہ میں تو میرے وارث دی لاج رکھی۔ زندہ آمین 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 بسم اللہ جی توجہ ہے جی جبے تے دستار والا ہی ولی نہیں ہوندہ اپنے باپ دی مسنت بین والا ہی ولی نہیں ہوندہ میں نے سچی دا سو جڑا ساری زندگی پھٹی تے بے کے نبی دا قرآن پڑھ دا تے پڑھان دا او ولی نہیں بولو سبحان اللہ
صرف جبے تے دستار والا ہی ولی ہوندا جیڑا باپ دی مسند تے بیٹھ کے کیا صرف وہی ولی ہے او جیڑا پھٹی تے بیٹھ کے قرآن تے محمد دا فرمان تے حدیث ساری زندگی آپ بھی پڑھے تے بچوں نو بھی پڑھاوے او ولی نہیں او دے ولی ہون چ کی شک ہو سکدا ہے اپنی اولاداں نو قرآن پڑھاؤ اپنی اولاداں نو عالم دین بناؤ وقت دا بادشاہ توجہ نگواہ سنیے گا ہارون رشید بغداد دی جامع مسجد وچ جمعے دی نماز پڑھن گیا او دے دائیں تے بائیں او دے دونوں پتر شہزادے مامون تے امین مامون الرشید اور امین الرشید دونوں شہزادے او دے نماز جمعہ پڑھنے واسطے بغداد دی جامع مسجد وچ آئے قدرتی طور تے مامون تے امین دے جڑے استاد سن نا حضرت امام قصائی رحمت اللہ علیہ وہ بھی جمعہ پڑھنا آئے سن وہ بھی جمعہ پڑھنا آئے جمعہ پڑھ کے جدو بادشاہ ہارون رشید باہر نکلنے لگا نا تے دیکھا تے امام قصائی بھی مسجد جو باہر نکل رہے تے بادشاہ دے پترہ نے شہزادیاں نے دوڑ کے جا کے نا ایک کوشش کی تھی کہ اسی استاد جی دی جتی اٹھا لئیے جوڑے مبارک اٹھا کے تے استاد جی دے پاؤں چو پہنائیے دو میں پتر دوڑ کے گئے مقابلہ کیتا پر ایک جتی دا پاؤں ایک پتر دے ہاتھے چاہ گیا تے ایک جتی دا حصہ دوسرے پتر دے ہاتھے چاہیا امام قصائی دے پاؤں پکڑ کے نا تے اے ایسرا کر کے شہزادے جتی مبارک استاد جی دے پاؤں چو پہنا رہے تے ہارون رشید بادشاہ او تے کھلو کے پہ منظر ویکھے تے کہندا اس ویلے میرے ذہن چ خیال آیا وقت دا بادشاہ مہما پتر میرے شہزادے نے تے او بابے دی پیر دی جتی نو میرے پتر پہ ترس دے نے تے میں نو سمجھ نہ آوے بادشاہ مہما کی اے وے اصل تے بادشاہ اے وے نا او جدی جتی نو ہاتھ لاون واسطے وقت دے شہزادے ترس دے نے ہیں تو پتہ چلیا کہ آ جڑے اہل علم ہوندے نے اصل شہنشاہ تے اے ہوندے نے اصل بادشاہ تے اے ہوندے نے کیڑا کیڑا رنگ دیواں اے کوئی آسان کام نہیں اے انہاں نو پوچھ جڑے ٹٹیاں صفاں تے بیٹھ کے تے مدرسے دی تال بھی کھا کے محمد دے دین دیاں سرحداں دیاں پہرے داریاں کری جاندے نے پوچھو نہ کولو امام شافعی رحمت اللہ علیہ حضرت امام محمد بن حسن شیبانی رضی اللہ تعالی ملن واسطے آئے امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں ساری رات نفل پڑھدا رہا تے امام محمد بن حسن شیبانی ساری رات لیٹے رہے پر جدو صبح فجر دی اذان دا ویلا ہویا نا فرماندے نے میں وضو کر کے نماز پڑھن لگا پر امام محمد اپنے بستر تو اٹھ کے نا تے اونجی نماز پڑھن لگ پہ جدو نماز دا سلام پھیریا تے میں عرض کی تھی حضور میں ساری رات نفل پڑھدا رہا تسی ساری رات لیٹے رہے ہو تے میں وضو کر کے پھر بھی نماز پڑھی ہے تو تساں بغیر وضو دی نماز پڑھ لی وجہ کی ہے آپ نے فرمایا تو ساری رات نفل پڑھدا رہے میں رات ساری بستر تے لیٹ کے نبی پاک دی شریعت دے مسئلے سوچدا رہا تے میں راتوں رات 1000 نواں مسئلہ شریعت دا نکالے آئے تے آپ نے فرمایا تو اپنے لی پہ جاگدا سا میں محمد دی امت لی پہ جاگدا سا تیری ساری زندگی دے نفل تے راتاں ایک پاس ہے تے عالم دین دا ایک رات دا مذاکرہ علمی ایک پاس ہے میری ملت نوجوانوں اپنے علماء دی قدر کرو اہل علم دی قدر کرو تے اپنے بچنوں نبی پاک دے دین دا عالم بناؤ وقت دی بڑی قلت ہے میں انتظامیہ نے معاہدہ کیتا کہ انشاءاللہ اسی کوشش کریا کرانگے کہ بس 35-40 منٹ تے اسی انشاءاللہ جماعت ہر جو میں کھڑی کر دیا کرانگے توجہ ہے حضرت امام مالک دی کلاس تے بچے پہ حدیث دا سبق پڑھ بچے حدیث دا سبق پہ پڑھ دیتے ایک بچہ جدہ نام حضرت امام یحییٰ اندلسی اندلس وچوں آئے حضرت امام مالک رضی اللہ تعالی عنہ دے کولوں حدیث دا سبق پڑھن
بچپنے اچانک بارش شور اٹھیا، ہاتھی آگے سارے بچے ہاتھی ویکھن واسطے نا اٹھ کے باہر دوڑ گئے، پر حضرت امام یحییٰ اندلسی اتھے بے کے حدیث پاک دا سبق پڑھ دے رہے۔ امام مالک فرمان لگے بیٹا تو بھی جا کے ہاتھی ویکھیا، تیرے علاقے چا ہاتھی نہیں ہوندے، جا ویکھیا۔ کہ امام یحییٰ بچپنے پر استاد جی نے پتہ کی جواب دیتا، کہنے لگے استاد جی ایڈی دوروں ہاتھی ویکھن تے نہیں آیا، میں تے محمد دا دین پڑھنا آیا، میں محمد عربی دا دین پڑھنا آیا۔ ادھو چھوٹے چھوٹے بچے اس طرح دے حضرت امام شافعی وقت دی دنیا دا امام 13 سال دی عمر سی جدو شیخ الحدیث تے فقہا دی مسند تے بیٹھ کے 13 سال دی عمر سی اجے جدو امام شافعی امام بھی بن گئے، وقت دے امام بن گئے، تے آپ جدو کلاس چپڑا ہاندے سان جٹیاں داڑیاں والے بابے پڑھ دے ہوندے سان، تے امام شافعی 13 سال دا بچہ پڑھاندہ ہوندہ سی۔ میں کتابت پڑھیا، ایک دن حدیث پڑھا رہے، قریب ایک چڑی چھوٹی جی آکے پہ کھیلے، تے آپ نے اپنی پگڑی اتار کے نا ماما 13 سال دی عمر تے چڑیا دا اتے رکھ دیتی۔ او جڑے بزرگ شاگرد سن بیٹھے انہوں نے خیال آیا ایڈا وڈا امام حدیث دا تے ویکھو چڑیا نال پیا کھیل دے، تے اپنا امامہ اٹھا کے تے سر تے رکھ کے فرما دینے جڑا وڈا مرضی امامہ ہے تے میں بچہ ہی آنا۔ یعنی چھوٹی عمر چ اللہ نے ایسے علم عطا کر دیتے کہ کھیڑ دی عمر ہے پر وقت امام بھی بن چکے نے۔ کیوں؟ انہوں نے حدیث پاک پڑھی، ایک حدیث واسطے کئی ہزار میل دا سفر کیتا۔ توجہ ہے؟ تسی بول دے نہیں میں کیویں گل کرا یا میں تو پہلے عرض کیتا جو مولویاں دی گل آئی ہے جو تساں کتے بولنا ہے پیچھے ایس امام دے تے سلام پھیر دیں اگے ایسے امام دے، اس واسطے تسی مولوی ہماری گھٹ بول دے ادھر۔ نوجوانوں حضرت امام احمد بن حنبل نو پتہ لگی آؤ فلاں جگہ ایک بہت بڑے محدث نے، حضرت امام احمد فرماندے نے میرا خیال آیا اس محدث کو جا کے نبی دی حدیث پڑھاؤ۔ فرماندے نے میں بڑا سفر کر کے اس محدث کی بارگاہ جو پہنچی آؤ، دیکھیا محدث کا کتے نو روٹی پہ کھلان دینے، آپ نے قریب جا کے دیکھیا عرض کی دی لجپالا ایڈے بڑے محدثوں کے کتے نو کھانا پہ کھلان دے ہو۔ او محدث فرمان لگے میرے علاقے جو کتے نہیں ہوں دے، ایک کتا کدروں دوروں آیا ہے، انہوں بھوک لگی ہے، بڑی امید لگی آیا ہے۔ میں نبی پاک دی حدیث سنی ہے جیڑا کسے دی امید پوری کرے گا رب قیامت نو دی امیدیں پوریاں کرے گا۔ امام احمد بن حنبل اٹھ کے ٹور پہ او محدث فرمان لگے پتر پڑھنا آیا سا پڑھ کے جاویں، مڑ کے کہنے لگے بابا جی ایکو حدیث ہی پڑھی ہے، کوئی بڑی ہے جے عمل ہو جائے، کوئی بڑی ہے جے عمل ہو جائے۔ یار صاحبان علم مکی کی رنگ گرد کران ایسے محدث گزرے نے کہ انہیں کتاباں لکھیاں۔ حضرت مولا علی قاری رحمت اللہ علیہ اپنی زندگی آپ نے تقریباً 1000 کتاب لکھی۔ امام احمد رضا فاضل بریلی امام اہل سنت نے اپنی حیات تقریباً 1000 کتاب لکھی۔ ایک بزرگ دے بارے میں کتاباں پڑھیا کہ انہوں نے اپنے زندگی دے اندر انہیاں کلمہ بنائیاں، کلمہ لکھن واسطے کہ اوک جڑے کلمہ دے تراشے سن وہ جمع ہو گئے، اتنی تعداد جمع ہو گئے کہ آپ نے فرمایا سی جدو میرا آخری ویلہ آوے کہ میں نے غسل دین لگ واسطے جڑا پانی گرم کرو وہ انہا کلمہ دے تراشے نل کریا جے۔ جدو آخری ویلہ آیا تے غسل دا پانی گرم ہونا تراشے نل کیتا، پانی گرم ہو گیا، تراشے پھر بچ گئے۔ سوچ زندگی چ کنیاں کتاباں کنیاں انہوں نے کلمہ گھڑیاں
جے کسی علم والے نو متکبر دیکھیں تے سوچ لیا کر تے سمجھ آیا کر ادھے علم نے ادھے ظاہر تے اثر کیتا ہے تے جے کسی عالم نو عاجز دیکھیں تے سمجھ آیا کر ادھے علم نے تے باطن تے اثر کیتا ہے۔ اور یاد رکھیو جڑے اللہ والے عالم ہوندے نا واقعی عالم ہوندے جڑے صاحبان علم و حکمت ہوندے انہاں دی پہچانے ہوندی ہے کہ اپنے تو بلند علم والے نو ویکھ کے تے حسد نہیں کر دے تے اپنے تو چھوٹے دا دل نہیں توڑ دے، اپنے تو زیادہ علم والے کو حسد نہیں کر دے، اپنے تو چھوٹے دا دل نہیں توڑ دے۔ آوے صاحبان علم و حکمتیاں پہچانا، اجازت ہوئے تو پیر باہو دا کلام پڑھا، تسی نہیں بولے چلو پھر انشاءاللہ کدے اگلی باری پڑھ دے باندے۔ اربند سلطان نے فرمایا علم و باج کرے فقیری تے کافر مرے دیوانہ سیبر آدھی کرے عبادت رب اللہ کنوں بیگانا ہوں میں قربان بنا تھی باہوں جنہ ملیا یار یگانا۔ جڑے بچے بیکن ہاؤس پڑھن جاندے نے وہ پراڈو تے جاندے جڑے بلوم فیلڈ ہال جاندے نے او یار ایکسل تے جاندے ہون گے جی ایل تے جاندے ہون گے تے ناز کردے ہون گے نا امیراں دے بچے میں انگلش میڈیم سکول وچ پڑھنا تے میں پراڈو تے بیٹھ کے جا رہا میں جی ایل تے بیٹھ کے جا رہا میں لینڈ کروزر وچ بیٹھ کے جا رہا ہو سکتا ہے حافظ قرآن تے عالم جڑا مدرسے جاوے وہ موٹر سائیکل تے پیدل بس تے جاندا ہوئے رکشے تے بیٹھ کے تے انہوں کسے مدرسے والے نو سکول والے ویکھ کے ہورے احساس کمتری ہوئے کہتے میں بھی امیر دا پتر ہوندا تے میں بھی پراڈو تے جاندا میں بھی لینڈ کروزر تے جاندا میرے نبی نے اسے طالب علم دے مان ہی رکھ لے۔ میرے کریم آقا نے فرمایا جدو طالب علم مدرسے والے علم لین جاندہ ہے او پراڈو تے جاندہ ہے اے فرشتیاں دے پران تے بیٹھ کے جاندہ ہے آئے فرمایا فرشتیاں دے پران تے بیٹھ کے جاندہ ہے تھوڑی جی عظمت نبی دے دین دے عالم دی میرے ملت دے نوجوانوں سنو تھکت نہیں بس آخری گلہ والے میں آ رہے ہیں میرے ملت دے نوجوانوں حضرت باقی باللہ سرکار میرے شیخ مجدد پاک دے مرشد کامل آپ دا ایک مرید بیٹھا کہ اپنے مرشد دی تعریف کرے تے کہنے لگا ساڑھے پیر او پیر نے جنہ دے مرید بڑے بڑے عالم نے نہیں سمجھے وہ کہنے لگا ساڑھے پیر تے پیران دے بھی پیر نے ساڑھے پیر تے پیران دے بھی پیر نے گل بھی حقیقت ہے ٹھیک ہے وہ جدے مریداں حضرت مجدد الافسانی ہوئے او بابے دی کنی کشان پر مرید نے تعریف کی تھی نا تے حضرت امام باقی باللہ سرکار نے نا خاموشی اختیار کی تھی یعنی انہوں منع نہیں کیتا کہ نہ میری تعریف نہ کر منع نہیں کیتا بس اتنا کیتا کہ چپ رہے خاموش رہے اللہ نو عطا پسند نہ آئی اس ویلے قبض دی آپ دوتے کفیت تاری ہو گئی اے روحانیت یا دو منزلہ ہو دی ہے قبض اور بس قبض دا مطلب ہوندہ ہے کہ جتنی روحانی قوتہ ہوندی ہے نا وہ اللہ قبض کر لیندہ واپس لے لیندہ بس دی کیفیت ہوندی ہے کہ انہاں دے رستے سارے کھول دیتے جانے حضرت باقی باللہ دینا اس چپ دی وجہ تو اللہ نے انہاں دی قبض دی کیفیت تاری کر دی تھی سارا کچھ ضبط کر لیا گیا جنہیں بھی رونا تے رات بھی رونا کہ یا اللہ میرے کو کیڑی غلطی کیڑی کوتاہی کیڑا گناہ ہو گیا اللہ نے دل انور دے اندر الہام کیتا کہ او جڑا مرید نے تعریف کیتی سی نا تے چپ رہے سو انہوں منع کیوں نے کیتا کہ میری تعریف نہ کر او دی وجہ تو انج ہویا اللہ دی بارگاہ چ رو کے عرض کیتی یا اللہ ہن کیفیت ٹھیک کیویں ہوے گی اللہ
نے فرمایا او جڑا تواڈے گھر دے قریب مدرسہ ہے نا اوتھے جڑے نکے نکے بچے پڑھدے نے انہاں کول جا کے دعا کرو اسی رستے کھول دیواں گے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو حضرت امام باقی باللہ سرکار مدرسے گئے تے آبال بے کے تے استاد بھی کھڑے ہو گئے تے شاگرد بھی کھڑے ہو گئے سارے ہاتھ بان لے کہ وقت اتنا بڑا ولی آیا ہے تے آپ بڑی عاجزی نال فرمان لگے جے تے اس واسطے کھڑے ہوئے ہو کہ میرا مرتبہ ہو رہے تو آڑے نالو زیادہ ہے تے سن لو میں نے خواب وچ فرمایا گیا ہے کہ جے میں مرتبے واپس لینے نے تے تو آڑے کو دعا کراؤں اپنا مرتبہ ویکھو کی اتنے اتنے بڑیاں ولیاں نو اونا بچیاں دے کولو دعا کراون دا حکم دیتا جا رہا جڑے مدرسے چھپے پڑھ دے نے او نبی دے دین دا علم پڑھ دے نے یہ وارث نے نبی دے میرے نبی نے فرمایا العلماء ورثۃ الانبیاء اج لوگ کہندے نے اسی صاحب ٹھیک ہے گل تے تواڈی ٹھیک ہے پر اونج دے تے نہیں نہ رہے ہن اونج دے عالم بھی تے نہیں نہ رہے میں مننا اونج دے نہیں رہے پر آ جنج دے ہے نا اگو انج دے بھی نہیں آنے تے انہاں دی قدر کر لو جڑے ہیں او جڑے ہیں انہاں دی قدر کر لو اگلے زمانے اچ تے ہن انج دے بھی نہیں آنے میری ملت دے نوجوانوں بہت بڑے اللہ دے ولی گزرے نے حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ بہت بڑے کسے ویلے انشاءاللہ میں تانوں اس بابے دی شان سناواں گا بہت بڑے ہندوستان چ ولی گزرے نے حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ حضرت سائیں توکل شاہ بالوی دے ڈیرے دے ہر ویلے لنگر خانہ کھلے آئے فقیر بھی رزق کھا رہے مسکین بھی کھا رہے یتیم بھی کھا رہے سارا دن لنگر خانہ کھلے رہندا ہے سارے امیر غریب فقیر کھا رہے نے نوجوانوں ایک رات آپ لیٹے کملی والے خواب دے اندر آ گئے میرے آقا نے فرمایا توکل شاہ بالوی اللہ دی دعوت روز کرنا ہے میری کدے کیتی نہیں میری دعوت کدے کیتی نہیں آنکھ کھول گئی ساری رات فکر جو گزر گئی اگلا دن بھی فکر جو گزر گیا عرضاں کر دے رہے یا اللہ اس خواب دی تعبیر کی ہے میں کملی والے دی دعوت کی میں کراؤں اللہ نے دل انور الہام ڈالیا جا کے محمد دین دے طالب علم دی دعوت کر غریباں تے مسکیناں بڑا کھوانا ہے ان محمد علم پڑھن والے دی دعوت کر سارے اپنے علاقے دے علماء کٹھے کر لے سارے طلباء کٹھے کر لے انہاں دی دعوت کی تھی او تے کھا کے ٹر گئے میرے نبی نے آ کے فرمایا ان محمد علم پڑھن والے نال پیار کر انہاں دی دعوت کر کے سمجھی میں محمد دی دعوت کی تھی دعوت کر کے سمجھی میں محمد دی دعوت کی تھی آیا کرو کدے کدے مدرسیاں چ آیا کرو جایا کرو مدرسیاں چ پوچھا کرو علامہ صاحب قاری صاحب جے اجازت ہوئے تو تواڈے مدرسے دا اس مہینے دا بل میں دے دیواں اجازت ہوئے تے استاد جی میری ڈیوٹی لو مہینے چ بہتا نہیں تے ایک دن مدرسے دی سبزی میں بھیج دیا کروں استاد جی دال میں بھیج دیا کروں ایک دن دے روٹی بچیاں دا کھانا میں بھیج دیواں کدے کر کے ویکھی پھر برکت ویکھی کدے کدے بچیاں نو گھر بلا کے مدرسے دے بچیاں نو نالے کو سورہ یاسین پڑھایا کرو سورہ بقرہ پڑھایا کرو سورہ ملک پڑھایا کرو سورہ رحمان پڑھایا کرو نال دعوت سونے جی کریا کرو سونے جی دعوت مدرسے دے بچیاں دیا کریا کرو طالب علم بڑی فضیلتاں والے رب دا قرآن جنہ دیا شانہ بیان کرے نبی کریم احادیث جنہ دیا شانہ بیان کرن مقدی مقادمہ جتے فرما دیتا جائے العلماء ورثۃ الانبیاء علماء نبی دے وارث نے پیچھے گل کیڑی رہ جاتی ہے تو کوشش کریا کرو مدارس نال علماء نال طالب علم نال پیار کریا کرو تے آج کوشش کرو اپنے ذہن چ خیال لے جاؤ مدرسے دے اندر داخلے کھل گئے نے کوشش کرو اپنے گھر دا ایک بچی ایک بچہ ضرور حافظ قرآن تے عالم دین بنامت دی نیت کر لو کہ میرے ویڑے دے اندر عالم دین ہوئے میرے ویڑے دے اندر ایک بچی عالمہ ہوئے پھر ویکھی قیامت نو PhD کیتے بھی پیچھے ہونے نے ڈاکٹر انجینئر پیچھے ہونے نے تے وہ حافظ اگے جاندے ہونے نے اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے آمین